کو اسلامی و دینی چینل ہوتا تساں واسطے اسی روزانہ کوئی نواں مسئلہ کہن کے حاضر ہوندے اور مڑا یہ مقصد نے کہ میں ٹرینڈ دا حصہ بنا جیڑی گل لوکاں وچ چلدی اس کا بیان کرنا جو شرعی مسئلہ ہے میں تساں تک شرعی مسئلہ پہنچانا چاہتا آج دا شرعی مسئلہ اسی تساں واسطے کے بیان کر دے غور نالے سنیں توجہ نالے سنیں ایک شخص ہے اس جمعے دی نماز واسطے غسل کیتا غسل کرنے تو بعد آیا وہ دوبارہ جمعے دی نماز پڑھنے جو وضو کر لا یا نہ کر لا نماز تو پہلے دوبارہ وضو کرنا اس جو لازم تھے یا نہیں ایک شخص تھے جمعے دی تیاری کر دے اس غسل کر چھڑی اچھا اس سوالے کیتا کہ میں غسل تے کر چھڑی لیکن آیا دوبارہ میں غسل تو بعد جمعے دی نماز واسطے وضو کراں یا نہ کراں تے بڑا ایزی مسئلہ تھا کوئی اچھی طرح ذہن بچ رکھیں اگر تسی جمعے دی نماز واسطے غسل کر چھڑی تستا وضو ہوگا تھے جس ویلے تک تستا وضو نہ پھٹدا وضو ختم نہ ہوندا اس وقت تک تسی وضو دی ضرورت تساں کرنے تسی اسی غسل نالے نماز پڑھا دے بڑا ایزی مسئلہ تھا اور کوئی اس طرح دے مسائل میں کہنے کے نہیں تھا کہ جڑا ٹرینڈ بنے لوکاں وچ رواج چلا جنہاں گلاں تے لوگ سن دے نہ دین دے شرعی مسائل تساں تک پہنچا دے تسی شیئر کر کے دوسرے تک پہنچایا السلام علیکم